پوری دنیا وچ وسن والے پنجابیاں نوں ویساکھی دے شبھ دن دیاں لکھ لکھ مبارکاں ہون۔ ویساکھی دا ایہہ تہوار جس طرح ساڈے موسماں اور ساڈے کنک دی کٹائی دی خوشیاں نال جڑیا ہویا ہے، ایسے طرح ایہہ ساڈی ہزاراں سالہ تاریخ توں لے کے اج دی تاریخ نال وی جڑیا ہویا ہے۔ اس توں بعد 1699 اوہ سال ہے جدوں پنجابیاں نے اپنے آپ نوں اک قوم وچ ڈھالن دا آغاز کیتا تے گرو گوبند سنگھ جی نے خالصہ پنتھ دی بنیاد رکھی۔ اس توں بعد 1746 اوہ سال ہے جدوں خالصہ پنتھ نے قرارداد پاس کیتی کہ اسیں اس ویلے دی قابض افغان حکومت دا، افغان دھاڑوی حکومت دا حصہ نہیں بناں گے، ایہدے خلاف لڑاں گے اور اس طرح دی جیہڑی وی طاقت ہوئے گی، اوہدے خلاف اسیں مزاحمت کراں گے، ریزسٹنس کراں گے۔ لڑی وار دیکھیے دوستو، تاں ایہہ ساڈا پنجابیاں دا اک قوم بنن دی طرف سفر ہے اور اک قوم بنن دی طرف سفر دے ایہہ مختلف پڑاؤ ہے۔ جے ایہنوں سارے تاریخ دے پروسیس نوں اور ایہہ ساڈے سارے پڑاواں نوں اسیں ونڈ ونڈ کے دیکھاں گے اور اسیں دھارمک پہلو دے نال ہی دیکھاں گے، تاں شاید ساڈا اک قوم بنن دا سفر جیہڑا اجے تک کھٹائیاں چ پیا ہویا ہے، اوہ کدی وی پورا نہیں ہو سکے گا۔ دوستو، سکھ دھرم دی سرجنا، خاص طور تے خالصہ پنتھ دی سرجنا، جداں کہ عام طور تے سانوں لگدا ہے تے سمجھیا جاندا ہے کہ ایہہ اک خالص دھرم دی سرجنا سی، خالص دھرم دا آغاز سی، خالص دھرم دا بہت بڑا ایونٹ سی۔ باقی پنجابیاں نوں، ہندو، مسلمان، عیسائی، بدھ اور جیہڑے دوسرے نان بلیور دوست ہے، ایتھیسٹ ہے، اوہناں نوں لگدا ہے کہ ایہہ سکھ دھرم دا اک ایونٹ ہے۔ ایسے طرح ہی سکھ دھرم دے جیہڑے ساڈے دوست ہے، اوہناں دے اندر وی احساس موجود ہے کہ ایہہ اک قوم دی بنیاد ہے اور قوم توں مراد اوہ سکھ قوم لیندے آ۔ دوستو، جدوں اسیں اس سارے پروسیس نوں اک سکھ قوم دے طور تے لواں گے تاں اسیں پنجابی ہندوآں نوں، پنجابی مسلماناں نوں، پنجابی کرسچن، پنجابی بودھ اور باقی جیہڑے سوسائٹی دے ساڈے پنجاب دے باقی ایلیمنٹس ہے، اوہناں نوں مائنس کر دیاں گے۔ اک سانوں ایدھروں بڑا دھیان رکھنا چاہیدا۔ اور دوسرا، پنجابی ہندو اور پنجابی مسلمان، پنجابی کرسچن، بودھ اور دوسرے جنے ساڈے پنجاب دے سماج دے ایلیمنٹس ہے، اوہناں نوں وی ایہہ نہیں سمجھنا چاہیدا کہ ایہہ کسے خاص دھرم دا معاملہ ہے۔ دیکھو، ساڈی ہسٹری دے وچ کسے نے وی، کوئی وی ایسی طاقتور فورس نہیں موجود جیہنے کسے طریقے نال پنجاب دی دھرتی نوں، پنجاب دیش نوں باقی ہندوستان نالوں اور دنیا دے باقی خطیاں نالوں اک سپیشل روپ دین دی کوشش کیتی ہووے۔ باقیاں نے اپنے آپ نوں جیہڑی پہلے دی چل رہی اک ریت سی، اک جیہڑا ہندوستان دے نال جوڑ میل کے دیکھن دی، یا مسلماناں نے عرب دے نال، ایران دے نال جوڑ میل کے دیکھن دی، اس لیہ دے اتے چلے۔ تے جے گرو نانک صاحب دے فالوورز دے وچوں کسے نے اس دھرتی نال کمٹمنٹ نوں نبھاؤن دی کوشش کیتی اور ایتھے رہن دیاں نبھاؤن دی کوشش کیتی اور ایتھوں ہی اپنا دھرم کشید کیتا، ایتھوں ایسے مٹی دے وچوں دھرم جنمیا، ایسے مٹی دے وچوں بولی جنمی، ایسے مٹی دے وچوں ساڈی ویساکھی جنمی، ایتھوں ہی ساڈے باقی ایہدے نال ریلیٹڈ فیسٹیول جمے، تے سانوں ایہہ مننا چاہیدا ہے کہ ایہہ دراصل پنجاب دھرتی اور پنجابی قومیت دی بنیاد اور اس بنیاد نوں پکیاں کرن دے بارے چ ایہہ سارا سلسلہ جیہڑا ہے موجود ہے، ایہدے نال جڑدا ہے۔ تے دوستو، اس پہلو نوں دوناں پاسیوں اکھاں دے سامنے رکھن دی لوڑ ہے۔ سفر ساڈا اگے ہی بہت جیہڑیاں ساڈیاں منزلاں پچھے پے گئیاں ہوئیاں۔ جے اسیں وکھرے وکھرے سوچدے رہے اور ساڈے دھارمک لوک ہر کسے نوں اپنی اپنی پٹی پڑھاؤندے رہے، تے ایڈا وڈا دیش ہے، ایڈی وڈی بولی ہے، ایڈی وڈا لٹریچر ہے، ایہہ سارے دا سارا اگے کھیرو کھیرو ہویا ہے، ہور کھیرو کھیرو ہو جانا۔ تے ایسے احساس دے نال اور ایسے اپیل دے نال اور بیساکھی دیاں لکھ لکھ مبارکاں دے نال، جیہڑیاں کہ سارے پنجابیاں نوں ہے اور دنیا بھر وچ کھلرے پنجابیاں نوں ہے، میری طرفوں رب راکھا، اجازت۔